السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 9 دا وج گیا، تہاڈا بھرا اٹھ کھلوتا، نہاتے دھوتے آں۔ میں کہیا چلو اک واری ولاگ شروع کر دئیے، نالے تہانوں دسنے آں اج دے دن وچ اسی کے کے کرنے آں، گریس دا تیسرا دن ساڈا کس طرح لگدا ہے۔ تے ویڈیو پوری ویکھیو، چینل ساڈا سبسکرائب کر لو، کیوں اسے آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ہن آ جاؤ، پہلے ناشتہ بنانے آں، فیر ناشتہ کرنے آں، ناشتے چ کے بنانے آں، نال تہانوں وکھانے آں۔ آ جاؤ۔ ہاں بھئی حمزہ، کے کر رہے ہو؟ ہاں جی ارشاد صاحب، کی حال ہے؟ Good morning. ہاں جی، ادھر حمزہ بھائی پتہ نہیں کے کر رہے نیں۔ ہاں جی حمزہ بھائی، گڈ مارننگ جناب۔ گڈ مارننگ جناب، السلام علیکم آکھے تے گڈ مارننگ۔ اعلیٰ۔ جی۔ آٹا گن رہے جی۔ اچھا، آٹا گن رہے ہو؟ جی۔ چلو جناب، تسی آٹا گنو تے روٹی اج میں بناواں گا، صحیح ہے۔ پراٹھے تہانوں کھوائیے۔ اچھا۔ جی۔ ہاں ہاں، چلو صحیح ہے، تسی آٹا گنو تے اج روٹی میں بنانی ہے۔ جی، صحیح ہے۔ صحیح ہے، پاکستان دا نقشہ بنسی اج۔ صحیح۔ ٹھیک ہو گیا۔ روٹیاں کنیاں بنانیاں نیں اسی؟ اسی تن بنانیاں نیں، اور ارشاد احمد نے، انہاں کو نہیں کھانی۔ اوہ بھائی رہے اج کل ڈائٹنگ تے نیں، اوہ آہندے۔ اوہو۔ ہاں جی ارشاد صاحب، ناشتہ کو نہیں کرنا؟ کر لاں گے بعد چ۔ اے لو، اوہدی پتہ کر لاندے۔ اوئے، ہن منندے جی، ڈائٹنگ کر رہے جے نا۔ اچھا اچھا، ڈائٹنگ تے ہو؟ جی۔ پراٹھے نہیں کھاندا میں، سکی کھاں۔ چلو صحیح جناب، تہاڈے واسطے سکی بنا دیاں دے۔ جی ہاں۔ چلو جی جناب، ایہہ آٹا گن رہے ہاں اسی۔ جی، گنی گیا آٹا، ہن روٹیاں ویلنے آں۔ ہلا پیڑا کرو ہاں، ہلا کیڈا کیڈا کردے۔ مائیاں کن کرنا چاہیدا۔ صحیح، پاکستان دیاں مائیاں ویکھن والی، اوتھے مڑے پیڑے کر رہے نیں سوہنے سوہنے۔ جی ہاں، ویکھ لو۔ اینج پیڑا ہو گیا، ویکھو۔ صحیح ہو جاندا ہے۔ انج ہی گل ہے، اینوں پردیس آکھدے جے، پردیس وچ پیڑے کرنے پیندے جے۔ واہ جی، ماشاءاللہ، کڈا سوہنا پیڑا ہویا، ویکھیا جی۔ استاد جی، ایہہ تے مساں مار کے ترے پیڑے بننے نیں تے ارشاد پتہ میں سکی کھا لاندا ہاں۔ ہلکا پھلکا ناشتہ کرنا جی۔ او صحیح ہے، اسی تے یار ساڈے دو واسطے بتھیرے نیں ترے پراٹھے، صحیح ہے۔ بہت نیں۔ ہاں جی، او پتہ میں سکی کھا، توں سکی کتھوں کھانی توں؟ جی، اوہ ڈائٹنگ تے نیں نا اج کل، اوہ کوئی اج کرنا۔ اللہ دے بندے، بھکھ نہ مارنا توں اوہنوں۔ ڈائٹنگ۔ صبح جاگے، اسی ہن جاگے آں نا۔ اچھا۔ انہاں صبح ناشتہ کر لیا۔ ویسے مذاق لگے نیں تہاڈے۔ او نہیں، کتھے کوئی شودا ہن اٹھیا کہ۔ چاہ پی کے تے مٹھیائی کھا لئی۔ الا مٹھیائی سچی آئی ہے ساڈے جناب، تے کل ساڈے مہمان آئے نیں تے تہانوں وکھانے آں کیہڑی کیہڑی مٹھیائی لے کے آئے نیں۔ ہاں جی، ایہہ چیک کرو، پاکستانی رس گلے نیں تے ایتھے سارا کجھ مل جاندا ہے۔ تے ایہہ جناب جلیبی چیک کرو ہاں۔ بند ہے تے چلو۔ ہے بند ہی، کھولی کونی ہے۔ نہیں، جلیبی بابے کھاندے نیں گے۔ الا۔ صحیح ہو گیا وی، گل ٹھیک ہے۔ حمزہ تے ویکھو رس گلیاں نال جڑ گیا۔ گلاب جامن جی۔ الا گلاب جامن ہو گئے، رس گلے ہو گئے۔ اللہ دے بندیا، مٹھا گھٹ کھایا کر، تاں تیرا پیٹ وڈا ہویا، ویکھیا۔ او صرف مٹھا زیادہ کھاندا۔ نہیں، میرا نہیں ودھدا۔ تے ایتھوں جناب ہر چیز تہانوں لبھے دی، رس گلے لبھن دے، جلیبی لبھے دی، مٹھیائی لبھے دی، سکی مٹھیائی لبھے دی، ہے نا ارشاد؟ ہاں جی، گل ہے جی، ہر چیز تہانوں لبھے دی۔ لو جی، ارشاد دا وی دل کر پیا جی۔ میں روٹیاں پکوانا، میں کہیا تسی ولاگ بنا لو تے اسی روٹیاں پکائیے۔ اچھا، چلو جناب۔ چلو جی، اسی چیک کر لینے آں کہ اوہ دوویں کھاندے نیں پئے، اسی فیر نہ کھائیے تے ماڑی گل بندی ہے نا۔ ویکھیا جی، اتے بادام لگے نیں، بادام۔ اے لو جی، ایہہ مڑا ہن پیڑا ویلن لگا۔ چل وا مڑیا، توں پہلا پیڑا ویل تے میں دوجا ویلاں وا، صحیح ہے۔ ایہہ دیکھو نا، ایہہ تہاڈے واسطے آرام نال ویلنا پیا۔ اللہ نے سپیڈ ہے تہاڈی چنگی بھلی۔ جی، چنگی بھلی تے کوئی نہیں، بہرحال تہاڈے واسطے لگے آرام نال۔ اللہ اللہ۔ تسی ویڈیو بنا لو۔ صحیح۔ طریقے نال۔ ویلنی ویکھی جے؟ اچھا۔ ایہہ اک لگ وی جاندی تے روٹیاں تے کم وی آندی۔ اللہ اللہ، صحیح ہو گیا، دو دو کم کردے ہو۔ جی ہاں۔ جے کوئی تنگ کرے نا، اک لا وی چھڈی دی۔ چلو صحیح ہو گیا۔ چلو جلدی ویلو، ارشاد ویہلا کھڑیا روٹی اتے سٹن واسطے صرف۔ ایہہ ویکھو، ویلی گئی۔ ایہہ تہاڈے اوہ توے نکے نیں نا۔ اچھا، اچھا۔ کٹھی ہو گئی، چھوٹی ہو گئی۔ چھوٹی ہو گئی۔ توے تہاڈے نکے نیں نا، اس واسطے۔ صحیح ہو گیا۔ اے لو جی، چنگی وڈی روٹی بن گئی۔ جی ہاں، ایہہ اک وی تہاڈے واسطے بہت ہے۔ اچھا، اک اک ہی کھانی ہے، ترے بندیاں سی، اک اک ہی کھانی ہے۔ اک دوسرے نوں ہتھ لا لینا جی، پر اک ہی کھانی تسی۔ اللہ، چلو ویکھاں دے، بھکھ لگ وی سکدی ہے زیادہ۔ زیادہ کیہڑی بھکھ ہن بادشاہ لگنی ہے۔ ایہہ دیکھو دوسرا پیڑا آیا جی نا۔ اچھا۔ تے اوہ بھائی روٹیاں ویلنے دے کاریگر نیں نا، سیکنے دے۔ اچھا، چلو جی، روٹی تے تیار وی ہو گئی ہے۔ روٹی ویکھو، تیری آن دے۔ تھرمل انگلیاں نال روٹی چیردے نیں۔ اپنے روٹی ویلن لگے نیں۔ تے ایہہ ویکھو نا جی، جاچ کاریگر نیں۔ اچھا، اچھا۔ جاچ دیکھو نا، بڑی جاچ نیں۔ ویکھ لے۔ کاریگر بندے نیں۔ تے جیہڑی رہ گئی جاچ، اوہ سکھا چھڑدے نیں مزید۔ جی ایہہ پاکستان تندور تے لاندے آ روٹیاں، ایہناں نوں جاچ اے۔ جی ویکھو نا، جیکر تندور تے نہیں بندہ روٹیاں لاندا، ویکھو۔ ویکھو، پوری روٹی سوہنی ویلی نیں، خوبصورتی نال۔ ہاں، پاکستان دا نقشہ تے نہیں نا بنایا۔ جی، جی، بالکل، بالکل۔ کاریگر بندے او نا۔ تے اودھروں بن گیا جی پراٹھا۔ اچھا۔ دیکھو جی، پراٹھا بن گیا اے۔ میں تے ساڑ سوڑ کے 2 منٹاں لا چھڑیا۔ ایہہ سڑے یا نہیں جے، بہت اچھا پراٹھا اے، تو کھاؤ تے مزہ آوے دا جی۔ اے لو جی، ماشاءاللہ پراٹھے ساڈے تیار ہو گئے نیں۔ ہاں جی، اسی تن پراٹھے بنائے نیں تے نال لسی بنائی اے، نال آملیٹ بنایا اے۔ آملیٹ۔ ساڈی زردی جیہڑی ٹٹ گئی۔ ہاں جی، آملیٹ ایہنوں پاؤ کسے پلیٹ وچ۔ کہ ایہدے وچ ہی کھانا اے؟ چلو، ایہدے وچ ہی کھاؤ۔ ہور ایہہ لسی وچ برف پائیں یار۔ جی، ٹھنڈی ہو گئی بس۔ اچھا۔ آؤ نا سرکار، اٹھو۔ او یار، ایہہ گلاں چنگیاں تے نہیں نا۔ میں بھکھ ہوندی تے میں کھا لینا۔ ہاں، ہاں۔ پراٹھا اونج وی میں کھاندا۔ ایہہ پانی جیہا۔ اے لو جی، ایہہ لسی آ گئی نال دو گلاس تے مٹھی لسی اسی بنائی اے۔ این ٹھنڈی ٹھنڈی ٹھار ٹھار۔ چلو جی حمزہ بھائی، کوئی اچار چور والا سسٹم کونی ایتھے ہوندا؟ جی، اچار والا اے جی سسٹم، اچار چاہیدا جی؟ جی۔ اچار اے جی۔ اوہ کیہڑا اچار اے؟ اچار نیشنل اچار اے، ڈبیاں دا ایتھے ملدا اے، ایتھے پاکستان والا کونی۔ نہیں، نہیں، صحیح، بہترین اے، کیا ہی کھانا سرکار اچار۔ تھوڑا بہت۔ بس، نہیں، کالی مرچ ہی دینی اے۔ کالی مرچ لے کے آؤ۔ آنڈا بڑا وی آئی پی بنے اے۔ اچھا۔ جی، ہن کالی مرچ پانے اتے۔ بسم اللہ، برکت۔ کالی مرچ غائب ہو گئی اے۔ ایہہ کالی مرچ نوں پانے آں اتے۔ ڈولنے آں، ایہہ دیکھو، ایہہ وی ڈولنے آں۔ لو جی، ٹائم پورے 3 دا وج گیا سی۔ ناشتہ پانی کر کے جھٹ کوئی گپ شپ لا کے سوں گئے۔ ہن جاگے، ہن اسی چکن بنان لگے آں۔ آ جاؤ، نالے چکن بنانا، نالے تہانوں وکھانے آں چکن کس طرح دا اے۔ تے ایتھوں جناب اسی ایہہ سٹوراں توں چکن لے کے آنے، ٹھنڈا ہی ہوندا اے تے فریز ہویا ہوندا چکن۔ ہاں جی، ایہہ چکن کڈا کڈا پیس اے، چیک کرو۔ ہاں وی حمزہ بھائی، سناؤ کی حال اے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ بنانے نا فرنو وچ۔ ہیں؟ کاہاں چ بنانا اے؟ فرنو، فرنو کیہڑی اے؟ فرنو جناب، بارش ہوئی نہیں پئی۔ فرنو ہوندی اے، اوون ہال دی ہوندی اے۔ اچھا، اچھا۔ ہیٹ نال بننا اے۔ اک روسٹ نہیں ہوندا؟ اچھا۔ اونج نے روسٹ کرنا اے۔ صحیح ہو گیا، چلو ٹھیک۔ چکن بنا دے انشاءاللہ۔ کنے کلو اے تقریباً؟ ایہہ 2 کلو۔ اچھا۔ جی۔ چلو صحیح اے۔ تے ایہہ فرنو اے؟ ایہہ فرنو جی۔ ایہہ جناب فرنو اے۔ نا تے گرم ہوئی ہووے گی۔ اچھا، اچھا، چلو صحیح ہو گیا۔ تے ہن ایہنوں پہلے دھونے آں تے بعد کی مصالحے لانے نیں؟ جی، فیر ایہہ اتوں لاہنی نا کھلڑی اے۔ اچھا، اچھا۔ فیر مصالحے لاں تے۔ صحیح ہو گیا۔ جی۔ چلو فیر۔ فرنو وچ لا چھڑاں تے۔ صحیح ہو گیا۔ جی۔ چلو فیر شروع ہو، let's go. جی، شروع ہون لگے بس۔ ہن پہلاں بھینا نا تھوڑی دیر واسطے۔ صحیح ہو گیا۔ نرم ہو گیا تھوڑا جیہا۔ ٹھیک ہو گیا۔ برف بنیا، سخت اے نا۔ اے لو جی، ہن ایہہ پیاز دا تے ٹماٹر دا بنیا دا پیسٹ۔ ہاں جی، چھوٹے چھوٹے پیس کر کے مشین سٹ کے، ہاں جی، ویکھیا جی، پیسٹ بن گیا۔ تے پیسٹ بن کے فیر کی ہووے دا حمزہ؟ فیر جناب مرغی سٹاں دے نے وچ۔ اللہ۔ فیر مصالحے سٹاں دے، اچھا۔ نمک مرچ وغیرہ۔ صحیح۔ فیر مکس کراں دے سو۔ اچھا۔ فیر تھوڑا لیموں نچوڑاں دے اتے۔ اچھا۔ فیر مکس کراں دے۔ فیر زیرہ تھوڑا اتے سٹاں دے۔ صحیح۔ اتے سٹاں دے تھوڑی میتھری۔ اچھا۔ سٹ کے فرنو وچ لا سٹاں دے سو۔ صحیح اے۔ کنا گھنٹہ، گھنٹے بس؟ جی، 40-50 منٹ تقریباً لگ ہی جاندے نیں۔ گھنٹہ تسی کر لو۔ صحیح ہو گیا۔ چلو ٹھیک اے۔ ایہدے وچ تے ایہدے وچ تھوڑا جیہا فرق کلر دا محسوس پیا ہوندا جی۔ جی، کی فرق ہو سکدا؟ ایہدے وچ مرچاں نیں نا۔ اچھا، اوہدے وچ مرچ نہیں پائی؟ مرچ کونی پائی۔ اے لو جی، ہن مصالحیاں دی واری آ گئی اے۔ تے پہلے نمبر تے کیہڑا مصالحہ اے؟ ایہہ گرم مصالحہ اے۔ اچھا اچھا، گرم مصالحہ۔ اوہ چمچاں دا کوئی نہیں حساب، ناپ کے نہیں۔ اچھا اچھا۔ اندازہ ای ہو گیا ہن۔ صحیح ہو گیا۔ جی۔ چلو، کدے پورا ای کم رکھیو نا، اندازہ مطلب کھلا نہ سٹ چھڑیو اتے۔ نہیں نہیں، پورا کم ہووے گا انشاءاللہ۔ صحیح ہو گیا۔ جی۔ ایہہ کی چیز اے؟ ایہہ دھنیے the powder اے۔ اچھا اچھا۔ سکے دھنیے دا۔ صحیح ہو گیا۔ جی۔ ایہہ کالی مرچ جے۔ ہاں جی۔ ایہہ جے ہلدی۔ ہلدی پوری پائی استاد جی۔ ہلدی پوری جے، دیکھو نا، ایہہ ای بس۔ صحیح ہو گیا۔ جی، ایہہ نمک جے۔ ویکھ لئی کدے چینی۔ نمک جے۔ اوہ نا سانوں ایتھے آئی بڑی مصیبت اے نا۔ لگدا اوہ نا ایتھے کوئی پتہ نہیں لگدا چینی اے یا نمک اے۔ ایہہ دیکھو نا، ہن ایہہ نمک اے جی۔ لو جی، ہن تہانوں چینی وکھانا اے۔ ہلو۔ ہاں، دیکھو نا فرق، ایہدے چ کوئی ہے فرق؟ دیکھ لو، سیم اے، سیم اے، تقریباً سیم اے۔ جی۔ دیکھ لو، کوئی فرق نہیں پتہ لگدا۔ صرف فرق اے بھئی اوہ مصالحیاں والی سائیڈ تے پئی ہووے نمک اے۔ اچھا جی۔ تے جیہڑا پتی نال پئی ہووے چینی اے فیر۔ صحیح اے، چلو۔ فرق محسوس ہوندا اے۔ ٹھیک ہو گیا۔ اے لو جی، آخرلے نمبر تے نیمبو رہ گیا تے ایتھے نیمبو بہت زیادہ لگے نیں، روڈاں دے اتے نیمبو لگے نیں، اپنی مرضی نال جنے دل جے پئے کھاؤ، نیمبواں دی کوئی روک ٹوک نہیں اے۔ ویسے تن چار ایہہ روڈ توں کھو کے آندا۔ ہاں؟ تن چار نیمبو ہوندے نیں کلو۔ کلو اک بن جاندا، چار کو پنج پیس ہوندے نیمبو دے۔ نیمبو دیکھو کیڈا کیڈا۔ ہاں، بالکل۔ مالٹے جتنا جی۔ اے لو جی، ایہہ نیمبو اک۔ ایہہ نیمبو جی، رس دیکھو تسی۔ اے فل ہویا، اک منٹ وکھا چھڈنے۔ پورا نہیں نچوڑنا۔ تھوڑا زور لاؤ نا بھائی جان۔ زور پہ لانے، کھبا ہتھ اے استاد جی۔ دیسی گھیو کھا کے تو زور لاؤ گا۔ تے اسی کدے ڈالٹا وی نہیں کھادا اے۔ کیوں؟ ڈالٹا کیوں نہیں کھادا؟ اینج بس کرو نا۔ ایہہ پیسٹ وچ اتنا نچوڑیا نا۔ جی۔ ہن اتے نچوڑاں دے مرغی دے اتے، جیسے مرغی وچ مکس کرنی اے نا۔ چلو، سانبھ لو۔ ایتھے رکھنے آ نا، سانبھ لاں گے بعد وچ۔ جی۔ اے لو جی، گوشت اسی چنگی طرح صاف کر لیا، ویکھیا صاف ستھرا گوشت ہو گیا۔ تے ہن ٹکے لا کے وی سٹن دے استاد ہوری، شیف صاحب۔ ایہہ مصالحہ جذب ہو جاندا نا صحیح۔ اچھا اچھا، صحیح ہو گیا۔ جی۔ اے چھوٹے چھوٹے ٹکے لانے نیں وچ۔ اینج صرف نشاندہی کرنی۔ جے اینوں کوئی ضرورت اے۔ صحیح۔ ایہہ لیگ پیس۔ نیمبو نچوڑنا میں اتے مرغی دے۔ چلو جی۔ مکس کرنا وا۔ ہلو۔ اے لو جی، تھوڑا تھوڑا نمک ہور مرغی تے پانا اے۔ چلو جی استاد جی، ٹھیک ہو گیا۔ مکس کرو چکن۔ جیہڑا مکس ہتھاں والا نا، اچھا۔ اوہدا سواد وکھرا ہوندا، ذائقہ وکھرا ہوندا۔ جیہڑا چھریاں والا یا کانٹیاں والا یا چمچاں والا مکس اے، اوہدا سواد وکھرا تو لگے دا۔ چلو کرو ہاں۔ ایہہ ہو گیا مکس۔ مکس ہو وی گیا، کرنا جے تے بھائی ہونا مکس۔ دیکھو نا، ایہہ دیکھو، بسم اللہ۔ اگر مکس کرنے آں، فیر اک اک بوٹی نوں نا مصالحہ لگے ہوئے۔ صحیح۔ جی۔ اے لو جی، ایہدے وچ اسی چھوٹے چھوٹے پیس کیتے نیں آلو دے، تے ایہہ وی سٹنا اے۔ تے ہن کی پر میتھری؟ زیرہ۔ اچھا، زیرہ پے رہیا جی ایہدے وچ۔ اتنا ای بہت اے۔ زیرہ اچھا ہوندا اے تے میتھری وی اچھی ہوندی اے۔ ہاں جی، ایہدی لک چیک کرو، کیسی ہو گئی، بہترین ای ہو گئی۔ اچھا۔ جی۔ ایہہ میتھری جی۔ میتھری پے گئی۔ میتھری دا کم اے سوہنی جیہی خوشبو لے کے آونا۔ جی، شورا تے سکانا تے سوہنی خوشبو لیاونا، خوبصورتی کرنی۔ چلو۔ اچھا، تے تیل سچے رہندا، تیل ایہدے اتے ضرور پانا تھوڑا تھوڑا۔ تے سورج مکھی دا تیل اے۔ تہانوں لگدا پیا زیادہ ہو گیا اے۔ اچھا، نہیں نہیں۔ تھوڑا تھوڑا پیا اے تیل بالکل۔ اک کڑچھی نہیں ہوندی، اوہ وی نہیں پیا تیل۔ ایہہ مال نوں سارے مکس کر کے تقریباً 45 منٹ اسی اوون دے وچ رکھاں گے۔ 45 منٹ بعد آپوں ریڈی ہو جاندا۔ کوئی ایہدے ڈوئی نہیں مارنی، کوئی کڑچھی نہیں مارنی، آپوں تیار ہو جاندا۔ فیر تہانوں جس ٹائم تیار ہو گیا، لک چیک کراواں گے، فیر کھاواں گے۔ ساڈے کول جیہڑے اوون نیں، دو ترے نیں، اک ایہہ اوون پیا اے تے اک ایہہ وڈا اوون اے تے اک اوس پلے وڈا اک ہور اوون اے۔ ہاں جی، اسی ایہہ چالو کیتے اے۔ ایہہ گرم ہو گیا، بہت زیادہ گرم ہوئی اے۔ ہاں۔ بند کرو، اوہناں وچ رکھی مرغی۔ لے آؤ، لے آؤ، لے آؤ۔ کیا ہونا جی بھائی جان؟ اک اوہ پئی اے جی فوٹو۔ ہاں، چلو لیاؤ رکھیے، ٹائم تھوڑا اے۔ ٹھیک اے جی، ٹائم تھوڑا اے۔ تے ایہہ دیکھو۔ لو جی، سدھا اوون دے وچ چلا جے۔ ایہہ بند ہو گیا۔ ہن اسی آؤنا اے ادھے گھنٹے۔ کنا ٹائم لگے گا؟ ادھا گھنٹہ؟ ادھے گھنٹے بعد آؤنا اے، ایہدی سائیڈ مرغی دی چینج کرنی۔ اچھا، اچھا، صحیح۔ فیر 10-15 منٹاں بعد ریڈی۔ ایہہ لو جی، ادھا گھنٹہ ہن ویٹ کرنے آں، ادھے گھنٹے بعد تہانوں لک چیک کرانے آں جی۔ ایہہ لو جی، ادھا گھنٹہ پورا ہو گیا، ہن اسی مرغی چیک کرنے آں کتھے کدے پہنچی اے، وچ ای اے یا نس گئی اے۔ چلو جی لالا جی، کڈھو۔ جی، ایہہ سائیڈ ریڈی ہو گئی مرغی دی۔ اک سائیڈ ریڈی ہو گئی مرغی دی۔ لو جی، اک سائیڈ ہن دوسری سائیڈ ریڈی ہو گئی اے۔ ہن دوسری سائیڈ کرنی اے ایہدی۔ ہاں جی، ہن ایہدے پیس اس نال چینج کرو دے پیس۔ جی ہاں، پیس چینج کراں گے۔ چلو جی، کرو فیر پیس۔ ایہہ لو جی، کانٹیاں دی مدد نال پیس چینج ہو رہے نیں۔ ایہہ جیہڑا اے نا، ایہہ مصالحے وی سکنا تھوڑا جیہا۔ فیر مرغی دی سائیڈ چینج پئے کرنے نیں، اینڈ تے فیر سائیڈ اک واری چینج کر چھڈنے۔ ایہہ لو جی، چکن دے سارے پیساں دی سائیڈ چینج کر چھڑی اے تے ہن فیر چلیا اوون وچ۔ ہن 10 منٹ فیر رکھاں گے۔ اچھا، 10 منٹ واسطے؟ جی ہاں۔ چلو جی، 10 منٹ واسطے فیر جا رہے اوون۔ ایہہ جی، چلو۔ صحیح، چلو۔ ایہہ لو جی، اسی سوچیا چکن تیار ہونے تک اسی پہلے روٹیاں بنا لینے آں، روٹیاں بنیاں ہون گیاں، فیر چکن تیار ہو جائے، فیر کھاواں تے مزہ کراں گے۔ اسی اگ لا دتی چلھے نوں۔ جی، حمزہ آٹا پیا گندا تے میں روٹیاں لاواں دا۔ چل بھئی حمزہ۔ جی بھائی جان، آٹا گننے آں۔ چکن ریڈی اے۔ اچھا۔ ہور 5 منٹ نیں صرف۔ 5 منٹ نیں صرف ہور۔ ماشاءاللہ۔ ایہہ لو جی، ماشاءاللہ روٹیاں اسی بنا لئیاں نیں تے ساڈا چکن وی لگدا ریڈی ہو گیا۔ ہاں جی حمزہ بھائی، ہو گیا ریڈی؟ ریڈی۔ ماشاءاللہ جی، ایہہ لک آئی اے چکن نوں تے بہترین بن گیا۔ آ جاؤ سرکار، لیاؤ تے کھائیے تے نالے ایہناں نوں دسیے کس طرح دا بنیا۔ ایہدے چاول وی نیں۔ ایہہ لو جی، چاول ساڈے وی گرم ہو گئے نیں۔ ایہہ روٹی اے تے ایہہ چکن بنیا جیہڑا بنایا سی سالن جیہا، تے ایہہ روسٹ ای ہوئی اے۔ ہاں جی، اور ایہہ نال کوک اے ٹھنڈی ٹھنڈی۔ تسی پئے سوچدے ہونے 2 کلو چکن اے تے دو ای بندے نیں، کس طرح کھان؟ تے بندے اسی ترے آں، اک بندہ باہر گیا، ہن لیٹ آوے تاں لیٹ آ کھائے، تاں اسی فی الحال کھانے آں، اوہدے واسطے رکھ چھڑاں دے۔ ایہہ لو جی، ہن کھانا شروع کرنے آں، کھا کے نال تہانوں دسنے آں کیسا بنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، مزہ آ گیا حمزہ بھائی۔ چلو جی، بہت مزہ آیا۔ تے ہن میرے دل حمزہ بھائی نوں اجازت دینے نیں کہ حمزہ بھائی میرا سر کھولنا، اوہنے آکھنا آپوں جڑیا، مینوں ویڈیو تے لایا سی۔ ایہہ لو جی، الحمدللہ کھانا کھادا، میں تے فل ہو گیا تے حمزہ بھائی لگے نیں تے سالن ای ویکھیا واہ بچ گیا اے۔ ہاں جی، نال چاول وی اے تے نال کوک وی اے تے پورا انجوائمنٹ ہوئی اے، بڑی چس آئی اے، بڑا کمال دا بنیا۔ حمزہ بھائی بہت شکریہ جناب، بہت thank you. اچھا۔ ہن جناب نماز the time ہو گیا، نماز شاز پڑھنے آں، فیر جھٹ کے واک شاک کرنے آں۔ تے اج دا ولاگ ایتھے ای ختم کرنے آں، انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔